علی نو منن والے نیڑے ہو جاؤ تے منکراں نال خطاب ہی نہیں میرا، جڑے علی دے مانی ہو نیڑے ہو جاؤ۔ اور سب تو عجیب مسئلہ ہے زمانے تو، میرا پہلا جملہ جو خود وہی پڑھیا، زمانے تو علی اعظم نہیں ہوندا تے میرے زمینہ نے علی اکبر لایا۔ سورہ ٹولے میں نہیں آؤندے جو میں پڑھنا ہے، علم دی منڈی سجانی ہے۔ زمانے تو علی اعظم نہیں ہوندا تے انہاں نے کیا پی علی اکبر پڑھنا، اور میرے تو پہلے مولا حسن، میں تے خطبہ نہیں پڑھیا، مولا حسن دا ذکر کر رہے سی سوا کی ساڑھے سٹیجاں تے بیٹا ہے بچہ جدا بھی اسما لو ساڑھے سٹیجاں تے حسین پڑھیا جاتا ہے، حسن نہیں۔ میں حقیقت کہہ رہا، میں خطبے تو پہلے دو فکرے مولا حسن دے پڑھ کے خطبہ پڑھنا چاہنا۔ موت بھی جس کا حسن نہ بگاڑ سکے عشق کی زبان میں اسے حسن کہتے ہیں۔ تو تے پی گیا میں کی پڑھ رہا ہوں، میں تن دوڑے نہیں سنانے۔ موت بھی جس کا حسن نہ بدل سکے اسے حسن کہتے ہیں۔ جملہ میرا سن زندگی جی پہلی باری سنے گا، دھیان میرا رکھوئے، جس نے آل ابراہیم کو آل محمد میں بدل دیا اسے حسن کہتے ہیں۔ سنیا کسے مولوی کو جملہ، آل ابراہیم کو عبد المطلب تک، اجے میں خود وہی نہیں پڑھیا، آل ابراہیم جناب عبد المطلب دے کار حضرت عبداللہ تے عمران پیدا ہوئے، آل ابراہیم حضرت عبداللہ دے کار ساڑھے رسول آئے، آل ابراہیم ادھر عمران دے کار علی آئے، ایکو وقت ہے آل ابراہیم بھی تے آل عمران بھی، اور تو دے سمجھ آل ابراہیم بھی تے آل عمران بھی، رسول دے کار آئی زہرہ، زہرہ تے علی مارا جل بحرین، اے دو دریا مل گئے، جو حسن پیدا ہویا، پیدا ہوندیا ہی اے آل ابراہیم تے آل عمران ملے، اور حسن نے آکے انہاں دعاں ملا کے آل محمد بنا دیتا۔ جنہاں نے ٹوٹے نے تھلے رکھے آجے، باقیاں دے ہاتھ کھڑے ہونے، الحمدللہ والصلاة والسلام علی اہلہا، اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والشمس وضحاہا والقمر اذا، میں تے اکبر پڑھ گیا ہوں تیری سمجھ نہیں آیا، والشمس وضحاہا والقمر اذا تلاہا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک باری کھڑکیں جو درود پڑھو کہ بابے نو جوانی یاد آ جائے، پڑھ درودوں، میں تے ٹیسٹڈ بندہ 10 ملکیں جو پڑھ چکے ہیں، میں سیکھنا چاہے نہیں انڈیا دے، تو تے کلمہ گوئیں پڑھ پڑھ کلمہ رسول تے درود پڑھو سارے۔ قبلہ نعیمی صاحب، میرے عزیز بھی ہو، بچے بھی ہو، بھرا بھی ہو، میرے ایک سوال ہے، اور قدرتی طور سے اسی قابو بڑی دیر تو بعد آئے ہو، اللہ آندہ ہے فرشتے درود پڑھ دینے تے میں درود پڑھنا، ایمان والے ہو تسی بھی درود پڑھو۔ پہلا نقطہ جی میں موضوع نہیں شروع کیتا، اسی پڑھ رہی ہیں اللہم صلی علی محمد و علی آل محمد، فرشتے پڑھ دینے اللہم صلی علی احمد و علی آل احمد، جبروتی پڑھ دینے اللہم صلی علی محمود و علی آل محمود۔ علماء دے میرا سوال ہے اللہ کیڑا درود پڑھ رہا ہے؟ بولے نہیں جے، ایک تو لوگ کے بیٹھا ہے، ایک اللہ نشائیاں دے سیدہ لبریاں نے، اللہ کیڑا پڑھ رہا ہے؟ مگروں آج کر کے نہیں کہنا مینوں ہی آدھا سی، اللہ کیڑا پڑھ رہا ہے؟ ان اللہ یسنی علیہ فی المحل الرفیع الاعلی، وہ اعلیٰ مقام تے اپنی شان دے مطابق بہ کے محمد دی ثنا کردا ہے۔ جنہاں دے اجمانی ہاتھ کھڑے کرو ہے، اپنے رسول دی ثنا کردا ہے، اے او دا درود ہے۔ آؤ مل کے پوچھئے اسی تیری کرنے ہاں، نہیں میں اپنے موضوع جان تو پہلے ایک دو چیزاں پڑھنا چاہنا۔ ماپے پہلا تے اولاد
بعد مرشد بیٹھے نے انہاں دی ماں تے باپ پہلے اے بعد تیرے لیے نقطہ ہے اور اسٹیجاں تے بیان کریا کری ماپے پہلا میری ماں تے میرا باپ پہلے تے میں بعد پیدا ہویا تسی بھی اس نہیں ہو بولو ایدہ ہی ہے نا میں لگا اڈل دے ڈگنا پہ آجے ماپے پہلا رحیل تے ابراہیم علیہ السلام پہلے اسماعیل بعد بولے نہیں جے دھیان میرے رکھو والدین پہلے آدم تے حوا پہلے شیش بعد ماپے پہلے میں نہیں پتا کڑا اٹھ کے داد دے گا کڑا لمحہ پہ جائے گا اولاد بعد کچھے تولا اجے عبداللہ دی آمنہ دا وجود ہی نہیں محمد پہلے اجی اجے عبداللہ دی آمنہ جنہاں نے سواد حضرات کھڑے کرے آجے اجے جناب عبداللہ سلام اللہ علیہ و جناب آمنہ سلام اللہ علیہ ہادہ وجود نہیں مصطفیٰ پہلے میرا زمانے دے مولویاں تے سوال ہے جد ماپیاں تو پہلے پھر عبداللہ دی آمنہ دی لوڑ کیوں پہلے ایک اللہ سنتے نہیں دے اس چاہیے پھر ضرورت کیوں پیش ہے جد حسن ماپے پھر کدی سی موضوع نہیں آج میرا موضوع ہے او حسین جملہ میرا گور نہ سنی میں موجود آغاز لگا کر او حسین جیڑا انگشت شہادت دے نال راہب نو 7 بچے دے سکتا ہے ایک سیکنڈ انہیں 33 سال جنہوں حاصل کر لی دعا منگی ہے انہوں علی اکبر آندے رہے میں نو نہیں پتا فوت ہو گیا کہ بول دے ہو 33 سال 4 سالت میں آپ دنیا تو گئے میرا آقا رسول ٹر گئے تے جا کے قبر نو جفی پا کے حسین کہیں دے یا مینو بلا یا نانا کال بابا جڑے سڑے منہ والے ہو کرن ٹر جاؤ جڑے مانی ہو کھڑے چہرے نال بولو حسین جفی پا دے نانے دے مدار نو یا آبا یا مینو بلا میرا دل نہیں لگتا 33 سال ایک دن نہیں 2 دن نہیں 33 ایئر ویری لانگ پیریڈ 33 سال بڑا لمبا عرص ہے 33 سالہ تو بعد آواز قدرت ہے حسین کارجا حسن ہو تصویر محمد اوہ میرا خیال جنہیں سمجھ آئیو دے بولو تیرے بیڑے اینی جلدی جنہ چاہے تو نانا ملے میں فکرہ نہیں پڑھنا اینی جلدی کلیم اللہ نو تور دے جا کے رب نال گلاں کرن دی نہیں سی جنی حسین نو اکبر ویکھن دی سی بولے نہیں جے امینی صاحب جملہ آگے جے میرے آل رکھ یہ جملہ بیٹا صرف تیرے واسطے آئے کار احتیان میرے آل کر میرے بال احتیان کار خدا دی قسم کروڑ روپیہ بھی خرچ کر دیں تے فکرہ نہیں مل سکتا کار آئے اے انج اکبر چکیا انج تقدیر دیاں اکھاں بچ اکھاں پا کے کہیں دا حسین کبھی حسین کبھی نانے کے ہاتھوں پہ حسین کا بچپنا ہوتا تھا آج حسین کے ہاتھوں پہ محمد کا بچپن پی گئے ہو جنہ شیر سنو نہ نجم شانو کی سننا ہے اور کبھی نانے دے وچ حسین دا بچپنا آج حسین دے ہتھاں ہے 1.25 لاکھ نبی آئے نے 1.25 لاکھ کسے نبی دی مجال نہیں کہ وہ کوے جنہیں محمد ویکھنا مینو ویکھو بولو آدم صفی اللہ ہو کے اے نہیں کہہ سکتا کہ جنہیں مصطفیٰ ویکھنا مینو ویکھو نو نجی اللہ ہو کے اے نہیں کہہ سکتے کہ جنہیں مصطفیٰ ویکھنا مینو ویکھو 70,000 نبیاں دا بابا ہو کے خلیل اللہ ہو کے نہیں کہہ سکتا میرا جملہ پینا جی اوے علی ولی اللہ ہو کے نہیں کہہ سکتا کتھے دولا حسین تیرے پتر نو جڑا کہتا ہے آج جنہیں محمد ویکھنا ہے
सानू ये दस, मैं तेनू अकबर दसना है। समझ आ रही कि नहीं? बोलो आ रही है? आ रही है ना? आहा आए अकबर 11 शबान 33 हिजरी। पहले मैं अकबर दा बैकग्राउंड दसना चाहना। अबू सुफियान दियां 2 धियां, जिन मेरी समझ नहीं होनी, किसी मौलवी दी होनी नहीं। किन्नियां धियां? 2। एक दा नाम उम्मे हबीबा, रट लो, एक दा नाम मैमूना। इधर तैफ, अच्छा तैफ नूं तैफ क्यों आंदे ने? जदों काबा जमीन ते उतरिया ना ते सब तो पहले तैफ दी मिट्टी ने उड़ के काबे दा तवाफ कीता, इसलिए तैफ नूं तैफ आंदे ने। बोलिया नहीं तो जी। इधर जनाबे अबू सुफियान दे घर 2 धियां, उम्मे हबीबा और मैमूना। इधर तैफ दे सरदार उरवा बिन मसूद सफी दे घर 2 पुत्र, एक अबू मुर्रा, एक अबू उबैदा। अबू उबैदा मुख्तार सफी दा बाप है। अबू मुर्रा हुन एदियां 2 धियां जड़ियां अबू सुफियान दियां सी, उम्मे हबीबा सलामुल्लाह अलैहा, एदी शादी मेरे नबी नाल होई, ए उम्मुल मोमिनीन बन गई। समझ आउंदी तो बोलो उम्मुल मोमिनीन। हुन रह गई मैमूना। ए मैमूना दिती इने अबू मुर्रा नूं तैफ वाले सरदार दे बेटे ने, चली गई। इन्हें हुन कोई महीने तो बाद खत लिखिया, मैं तसल्ली ना पढ़ना चाहना तो 10 साल दा ठेका कर, मैं अकबरी बना। अकबरी 10 साल बाद हर साल नवा पढ़ा। तवज्जो, इन्हें खत लिखिया, बाजी मैं अरब दे सरदार दी वाइफ हां ते मौजा दे नौकर ही नौकर, अगे पीछे ते तुसी सुनो रसालत बाप दा हरम हो ते तुहाडे घर सुनिया फाका कशी होंदी है। ये जदों रुका आया ना, मोमना दी मां सच्ची बहन एदी, ओने बैक साइड ते लिखिया नहीं मेरी टेंशन ना ला कर, तेरे घर फर्शी नौकर। और जिन चा सारी बोलो तेरे घर सुनिया दे स्टेज ते इंज बोल के दाद रानी बड़ी औखी, टोले पढ़ के दाद मिलती है जी। तेरे घर फर्शी, मेरे घर अरशी नौकर। हा तेरे घर फर्शी ते मेरे घर अरशी नौकर। नहीं तू अरब दे सरदार दी बीवी, मैं नबियां दे मुख्तार दा हरम। वक्त गुजरदा गया, इन्हां नूं रब ने एक धी दिती जेड़ी तैफ वाली मैमूना सी। इन्हां जदों बेटी होई ना ते अबू मुर्रा नूं कहन लगी इंजी हौली हौली टुरिया जा ते जाके मदीने ना मेरी बाजी नूं, ओ मोमना दी मां है, ओनू की रब सानू धी दिती है ते सरकार दे जरा कदम चुभ के नबी नूं कहो इहदा नां ते रखो। ओ तैनूं अकबर सुनान लगा इहदा नां रखो। अबू मुर्रा आया, जनाबे उम्मे हबीबा सलामुल्लाह अलैहा उम्मुल मोमिनीन ने पूछा कौन? उन्हें क्या मोमना दी मां तोड़ा बहन होई आ, लेकिन तोड़ा रूहानी बेटा भी आ ते तोड़े घर रब ने भांजी दिती है ते ओदा नां मेरी बीवी ने मैनू भेजिया कि बाजी नु को नबी नु को इहदा कोई नां ते रखे। बुरका पहनिया मोमना दी मां ने, कह लगी आ रसूल दे जाके कदम चूमे, हुन अल्लाह करे तू पी ना जाए। उन्हें क्या सोहणिया तैफ दे विच मेरी एक बहन है, ओनू रब धी दिती है ते ओदा कुछ नां ते रखो। रसूल ने इंज वेख के मैनू नहीं मालूम, अखां विच आंसू आ गए। फरमाया रखांगा मैं, ओ पालना कर लैणगे, ओ मेरे रखे दी लाज। बोलो बोलो जोर जोर जिन्हां स्वाद नहीं आउंदा पिया, लाज रख लैणगे जी सरकार। फरमाया फिर मैं ओदा नाम लैला रखदा। और लैला रात नूं आंदे ने ते चंद रात नूं ही निकलदा, तां ही ते अकबर दी और नुक्ते सुनिया करो नुक्ते। लैला मैं ओदा नाम लैला रखदा, ठीक है सरकार ना रख दिता लैला। बोलो सही एक जनाब ऐसा ऐसा बच्ची जवान होना शुरू हो गई। जदों जवानी दी पींग चढ़ी ना, फिर मैमूना ने कहा हुन जा ते मेरी बाजी नु कहो सरकार नु कहो ना भी रखिया साजे, हुन इहदे वास्ते कोई रिश्ता भी। मेरा तो खाले तुहानू तारीफ दी समझ आ रही है, इहदे वास्ते कोई रिश्ता आ गए। आके कुंडी खड़काई, उन्हें आखिया रसूल ते दुनिया चो तशरीफ लै गए, लेकिन अली है
علی ایک بار کہے ہاں علی ہے تواڈے میرے خیال نعرہ لان دا رواج نہیں. اج میں تینوں کو دس جانا نعرے دی تاریخ کی ہے. نعرہ جمعیاں کتھوں ہے؟ پہلا نعرہ لداس بو منگیا نام لے لے تو تے ہزار مولوی سننا تے بڑے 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 سننا ہے. سب تو پہلا نعرہ کتھے لگا ہے اور نعرہ حیدری جمعیاں کتھے؟ او بولو بولو. ہاں لیکن اجے نہیں میں جدوں میں سواد آئے گا نا تو نعرہ لائے گا تو پھر دساں گا. ہاں جی آ گئے سرکار ایدا کوئی سبب بھی بناؤ کوئی رشتہ چنگا جا ویکھ کے. مومنہ دی ماں نے کیا جناب ام حبیبہ نے میری نظر وچ ایک رشتہ ہے جے ہاں ہو گئی تے اے دے ورگی موج نہیں. برقع پایا مولا کائنات علی دے گھر. علی نے کیا مومنہ دی ماں مینوں حکم دے دے میں آپ آؤں دا. فرمایا پیاسا کنویں کول جاندا ہے میری پانجی ہے جوان ہو گئی ہے. علی مینوں نہیں پتا مولویو غیب کینوں آندے نے. فرمایا نا کی ہے؟ فرمایا لیلا. علی دی اکھاں وچوں برسات آنسواں دی. فرمایا اگر لیلا تے پھر میرا حسین. کاش میں سوچ پڑھنا نہیں وگرنہ ایتھے ہی میں تیرے اکھاں دے وچ پرنالے جاری کر دے. حسین حسین نال حسین کیا میری بھانجی بطول دی نوں بنے گی؟ اور جنہاں دے ٹوٹے نے تھلے رکھو باقیات کھڑے کرو. بطول لیذھب عنکم الرجس جدے نیڑے پلیتی نہ جائے اونو بطول آندے. ایک باری پھر بولو اونو نہیں چاہسائی اونو بطول آندے نے. کائنات ہی صرف 3 بطولہ نے تے 3 بیٹا قرآن چنے تینے ہی قرآن چنے. وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ نمبر 1 جنتی حور بطول. اے پلیت ہوندی تھوڑے جا بول دے جو کم سوکھا آ جائے گا. حور پلیت ہوندی نہیں. ان اللہ اصطفاک و طہرک و اصطفاک لا نساء العالمین. عیسیٰ علیہ السلام دی ماں مریم بطول. اے نجس ہوندی نہیں. کنیا ہو گیا 2 پھر تریجی انما یرید اللہ. زہرا بطول. کنیا بطول میں ویکھاں گا اٹھ کے تیری جو داد کیڑا دین دیا تے چیپی لا کے بیلا کیڑا. 3 نمبر 1 حور بطول. نمبر 2 مریم بطول. نمبر 3 زہرا بطول. حور عورت مریم عورت زہرا عورت. اور سب تو زیادہ مرشد ادوں نجس ہوندی ہے جدوں شوہر تے بستر تے ہوئے. نہ حوراں دا خامد نہ مریم دا خامد حسن بطول. اینا جنہاں سمجھ آئی داد دیو نہ دینی ہے نا. نہ حوراں دا خامد نہ مریم دا خامد ہون گیا بطول. آج مدینے والے سیدہ دی ماں دی چوکھٹ جم علی جیسا شوہر رکھ کے پھر بطول ہے. شوہر رکھ کے ایک جملہ لگا بولن اور اے جملہ تیرے واسطے بیٹا تحفہ ہے. اے نقابت دی دنیا جو بیان کریا کری. بی بی دا ایک لقب ہے حجاب مستورہ. میری پوری تقریر پول جائے دے ایدی قیمت اسی دے ہی نہیں سکتے. حجاب مستورہ حجاب مستورہ اے پردہ میرے تو بات سمجھانا کنے اے میرے منہ اگے ہن پردہ نظر آؤندا ہے میرا منہ نظر بولو اے پردہ نظر آؤندا ہے حجاب نظر آؤندا ہے میرا منہ نظر اچھی بول میرا منہ نظر. جدے حجاب دا بھی پردہ ہوئے نا اونوں فاطمہ دے حجاب دا بھی پردہ. کیا بات ہے جناب کتھے پڑا کدی میرے سننے والے 10 کو لے کے باہر صرف آکڑے نہ ہون تے پھر میں نکات دی چھانڈ لے آواں. آج دے پر جس کے پردے کا بھی پردہ ہے اسے فاطمہ کہتے ہیں. آیا جا کے جملہ سن لے. کسی نے امام زین العابدین کو پوچھا لما سمیت فاطمہ تو فاطمہ تیری جدہ دا نا تیری اماں دا نا فاطمہ کیوں ہے؟
تیری دادی دا نام فاطمہ کیوں ہے؟ ہن میرا دھیان رکھ، میں تینوں سمجھانا، اے تصویر اے میں پیار نال کھڑی ہے تے اے میں کھوئی ہے، اے پیار نال کھڑی ہے تے اے میں کھوئی ہے۔ تیری دادی دا نام فاطمہ کیوں ہے؟ مینوں نہیں پتا، تو سو جائے گا یا داد دے گا۔ فرمایا لأنہا فاطمہ محبیہا من النار، قیامت والے دن میری دادی اپنے اوپداراں نو دو کولوں کھول ہے۔ او بولو اردو تے سمجھ نہیں تسی، پنجابی لوگ ہو، جنہ دا دوزخ تے جنت تے بھی قبضہ ہے نا، او خاندان زہرا دے۔ ایک باری پھر بولو، خاندان زہرا دے۔ میں جانا علی اکبر آلسی، لیکن ایک فکرہ میں روکن دیا، قیامت دا دے دے نور دی ناکہ ہے تے نا ایک کسوا اکھ میرے چ رکھنی، کیونکہ میرے جانو واقف تسی ہو کلے چاچی ہے کسوا اتے نور دی اماری ہے، وچ نوری تصویر ہے، سجے جبریل ہے، کھبے میکائیل ہے، اگے علی ہے، پیچھے حسین ہے۔ تینوں اجے بھی پروٹوکول نظر نہیں آیا؟ اور میرے سجیا تھلے بولو امینی صاحب، نور دی ناکا نور دا ہو جا، وچ نوری تصویر، سجے جبریل آئے ہائے، کھبے میکائیل اگے علی پیچھے حسنین، جڑی وچ انیاں امامتاں اور ملائکہ دے سردار وچ پورے قد نال جا رہی ہے، اسے فاطمہ زہرا کہتے ہیں۔ او بول دے صحیح نا نا۔ ایک جملہ سارے دنیا نے سنیا لیکن میرے کول بھی سن، یا لماشر غدو ابصارکم، محشر والے اکھاں میٹ لوئے۔ تانوں پنجابی دی سمجھ نہیں آوندی تے کیڑی زبان بولنا؟ انگریزی تقریر کرنا، اکھاں بند کر لو، میٹ لیاں لو جی میری اکھاں باندھے تسی نظر آوندے ہو، تم پروٹوکول لگا زہرا دا دسن۔ فرمایا اجے بھی چاسنی قدرت کے دی نٹکے سورا اساکم تونا بھی نہیں میا کرو۔ اوئے ہوئے ہوئے او بولو پہلے اکھاں میٹو، میٹو دا سمجھ دیو، او میٹو دا مانا ہوندا جے او بند کر لو تے تونا نہیں میا کر لو۔ اللہ جی کنی دیر، فرمایا حتی تمر فاطمہ تو بنت محمد علیہ السلام، جنہ چر میرے یار دی تھی پول نہیں نہ لنگ دی، نہ اکھ کھولنی ہے نہ تاؤن چکھنی ہے، نا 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 نا، ویٹ لٹل بیٹ، ایک منٹ انتظار کرو، حشر دے میدان چ نبی ہون گے، ایک دو کے سوا لاکھ، اچھی بولو ہے میرے مگروں فتوے نہیں، ایتھے آکھڑی میرے مگروں نہ ہے نہ میرے مجاہدانوں رڈی، سوا لاکھ نبی معصوم ہوندے نے، نبیاں نو اجازت ہوئی تسی کھلیاں رکھو تے فاطمہ جاندی ویکھو، ہاں یا نہ کر، ہاں یا نہ کر، سوا لاکھ نبیاں نو اجازت ہوئے گی کہ تسی اکھاں کھلیاں رکھو معصوم نبی ہو تے فاطمہ ویکھو کہ نہیں؟ تے میرے جملے دی قیمت دے ہوئے، جسے دیکھ کر نبوت کی آنکھ بند ہو جائے اسے زہرا کہتے ہیں۔ میں علم پڑھنا سکھے تے محنت ایسے دے کرنا، جنہوں ویک کے نبوت دی اکھ بند ہو جائے نا اور بولیا نہیں ہے۔ آج تک ذات دی قسم جے میں 9-10 ملکاں پڑھیا جتھے گیا علماء کو انج کر کے پوچھیا جدو فاطمہ ہوندی سی نبی اٹھ دے کیوں سی؟ ہاں ہاں this is a question، کیوں؟ داڑھی نبی دی سنت، زلفاں نبی دی سنت، تیل نبی دی سنت، کنگا نبی دی سنت، عطر نبی دی سنت، اینیاں سنتاں زندہ رکھیاں جی تے جدوں تھی آوندی سی نبی اٹھ دے سن، تو تھی دے آیا اٹھ دے تے پھر سنت نہیں، تے جو سنت نہیں کیا ہے زہرا میں کہ رسالت اٹھتی ہے نا؟ یہ جواب میں دس سے منہ منگیا نام لے لی، پوچھ کے علماء کرو کیا ہے زہرا میں
کہ نبی جب بھی دیکھتے تھے کبالا واجلا صافی مجلسی رسالت اٹھتی جدا نا چم دینا انج کر کے اور رسول جدے ہاتھ چم کے اپنی گدی تے بٹھاندا سی اسے فاطمہ کہتا اوے جدے میں اکبر ال آیا ہی نہیں ہویا اوے اجے آیا ہی نہیں اکبر ال اجے آیا ہی نہیں پھر سمجھ جدا نا انج کر کے چمنا ہے نا او جدے ہاتھ چم کے متھا چم کے متھا سونے سن جملہ ذہن چاہے 1000 سال بجلی دوڑے تے بجلی دی سپیڈ 1,86,000 میل فی سیکنڈ تے 1000 سال تو بعد پہلے اسمان تے پہنچے یہ نہیں ڈال موٹا ہے کنے سال لگے 2000 سال بجلی نو ایتھوں بٹن آن کرو تے 1,86,000 میل اے گئی اینو 1000 سال لگدا ہے پہلے اسمان تے جان لگیا اینا ڈال موٹا 2000 سال 7 اسمان نے 14000 سال 14 یا اللہ انہاں بلا 14 جنی دور 7واں اسمان نے اینی دور اگے سترا 14 تے 14 28000 سال 28000 سال اچھی بول 28000 سال سدرا دے اوتے آ طوبا دا رخ جیڑا مصطفیٰ دے ویڑے چ اگیا ہے اویا چکو مولویو طوبا دا رخ جیڑا میرے نبی دے سین وچ اگیا ہے میرا تیار رکھ نبی اج زہرا دا سر چم کے اج سنگ دے بابا ایک ہی کر دیو فرمایا تیریاں زلفاں وچوں مینوں طوبا دی خوشبو آوندی او جڑی زمین تے بیٹھ کے 28000 میل دور جنت دی خوشبو لا لوے او حسین دی ماں جڑے مولوی نے انج ہاتھ بنے نے او تے نبی کھولے میں نہیں کھول سکدا ایتھے کھولے آج لے ان کی پناہ آج مدد کل نہ مانے گے قیامت میں اگر ایتھے ماننا ہے ایتھے بولیا نہیں تو کتھے ماننا ہے اچھی بولو کتھے نہیں چاسی کتھے ایتھے لتر کھا کے مننے ہاتھ کی مننے وہ ایک چول جاسی تو کہنے لگا کہ میں علی دی گل نہیں مانتا وہ کہنے لگا مڑ جاؤ وہ مولا ہی تے گل منی دی انہیں کہنا آ گیا کہندا یا علی اے دس بھی میں آج کی کھاواں گا آپ نے کیا دودھ چول کی کھاواں گا دودھ چول انہیں کہا لیا بھی ڈان میں نہیں ہو کھانے کر گیا جا کے بائی منو کہندا کی پکائے انہیں کہا دودھ چول انہیں کہا میں نہیں کھانے گوانڈی آل پتا کر انہیں کہا دودھ چول انہیں کہا نال دے گوانڈی آکھے دودھ چول انہیں کہا تیسرا کر انہیں کہا دودھ چول انہیں کہا تینو خرگ پوے بھی تینو تکلیف کی ہے انہیں کہا میں نہیں کھانے دھیان میرے آل اے ان ٹوٹ پیا اپنی پینڈی چپ پھار اگے عربیاں دے کافلہ پہ ہوندہ ہے کہندا I am too much hungry بڑا پکھا جے تینا دینا دا کھاتا کچھ نہیں انہیں کہا بسم اللہ انہیں یہ بھیجن sit down and wait a little bit انہی کو دے انتظار کر انہیں کھانا ہوندہ ہے یہ ان بے گیا منہ لگ پیا سوارن پہلا چول آ گیا جنہوں نہیں سمجھ ہوندی منہ بنا کے بوئے جنہوں ہوندی دے بولے پھر تو آ گیا انہیں ان کھانا نہیں سی اے اٹھیا انہیں کہا واٹ از دی میٹر کتے چلے ہیں انہیں کہا میں نہیں کھانا انہیں باں پھڑ کے پہلا لمحہ پا کے ساتھ ہمارے لیتر انہیں کہا ساڑھے دسترخوان تے بہ کے کھائے نہ تے اٹھ بوے اے ساڑھی انسل دے اسی ساتھے چھتر بھی مار دیا تے کھواندے بھی ہیں کھان تو بعد جدو ٹریا نا اگے علی کھڑے سی حسین دا ابا فرمایا جی آپ پہ کھا لیندہ لیتر دے نانا کھاندا کم از کم سیدان دے بولنا چاہیے سیدان دا ابا دے میں پڑھے ہی نہیں موضوع علی اکبر آل دے مجھے آئے ہی نہیں آئی دے میں سچے کبھی کو مانڈے آ سونے گول رات توجہ ایسے نہیں چاہتا جیڑا دانا سٹے وچ ہوئے نا انہوں کیڑا نہیں لگتا بولو زمیندار ہو دانا سٹے رکھ لے آگے لے 20 سال تو بعد سٹے دانے نے کیڑا لگ جائے میں ₹1,00,000 جرمانہ دے آنگا تے آگے تیرے پیر بھی چوماں گا نہیں ہو لگدا دانا سٹے وچ ہوئے تے کیڑا نہیں ہو لگدا اس کنجر نوں جڑا وچوں نکل جائے جڑا سٹے وچوں نکل جائے جڑا سٹے وچوں نکل جائے جڑا سٹے وچوں نکل جائے مر کے جانی مٹی وچ مٹی نوں آندے نے تراب جے تو چاہنے تینوں مٹی دے کیڑے نہ کھان تے ابو تراب دے سٹے وچ وڑ جائے آئی آج لے ان کی بنا
بریلی شی پڑھیا جا کے اور اوتھے پڑھنا سوکھا نہیں ایتھے سوراں چل جاندیاں نے خدا دی قسم سبحان اللہ خاص جادان نہیں بریلی شریف دے تو من جب پھپا کے مولے حضرت کہاں سے آیا ہے میں کہا جی میرا تو شہر جنہ چے نال برا نہ لاؤ لوگوں پتہ نہیں لگتا برا بیڑی وہ کیا نام ہے میں کہا جی نجم شاہ خدا دی قسم سبحان اللہ سجادہ انشاءاللہ کہنے لگا وہ جس نے خواجہ کے لڈو پڑھے ہیں میں نے کہا پلیز بیٹھ جائیں آپ میں بیٹھ گیا وہ طالب علم دا درس یا اللہ حضرت دا وہ میں کہا یار حضرت صاحب نے چند آفتاق میں نے باقی انہوں نے کہا حضرت صاحب نے کبھی ایسے کیا نہیں تھوڑی دیر تو بعد اللہ دی قسم ممبر رسول ایڈی ٹرے ہوئے ویچ 5 چادرہ اللہ حضرت دے دربار دیاں اتے 2 کلو بریلی شریف دی برفی اتے 2000 روپیہ حضور یہ آپ کا نظرانہ جس نہ آگی منن دی او بول آج لے مانو من ایتھے من تیرے ٹول باج جان گے ایتھے من تو من نہ من تیری مرضی سجن بنا دار 5 تن کوئی دار تے وہاں جدو داری کوئی نہیں ہے نہ تو بغیر کتھے بجا پھر دے نا جی میں پڑھ رہا تھا 11 شعبان 33 ہجری ہے حسین آئے اکبر چکے میرے مولا کرسی ڈاک کے بار پھینک فرمایا مدینے آلیو آج علی دا کرانہ موجے جے جو مانگو گے محمد کی تصویر کے صدقے یا اللہ جنہ دے ہاتھ تھلے نے قبر جو بھی تھلے ہی رہنا جو مانگو گے دوں گا دنیا آؤں دیئے دنیا آؤں دیئے دنیا آؤں دیئے لے رہی ہے اداس ہو کے کہیں دے دے حسن جی میری بہن زین بنی آئی دنیا مبارک دین آئیے تے زین بنی آئی دنیا مبارک دین آئیے تے زین نہیں آئی اور لوگوں دنیا آئی اگلے سال میں آماں گا تے زین بڑھاں گا 2 گھنٹے صرف زین زیوچ کیے یہچ کیے نونچ کیے بیچ کیے جی توجہ نہیں آئی 3 دنوں تو بعد آلیا میں پھر کل کا جملہ بولنا الرجال قوامون علی النساء عورت مرد تو عدی ہوتی ہے عورت مرد دا عد ہوتی ہے عورت مرد تو یا اللہ انہاں بھلا میں کوئی تھے نہیں ہوں عورت مرد تو عد ہوتی ہے اور جڑی حسین نال پوری تو جائے نا شریکات الحسین آئے آئے اور صدقے جاؤں سید بول جڑی حسین نال پوری تلے اسے عالیہ زینب کہتے ہیں اچھی بول ہے اسے عالیہ خدا دی قسم قرآن پڑھ دے ہوندے حسین اگر زینب ہوں دی تے ریل تے رکھ کے اٹھ کے کھڑے ہو جاندے یہ احترام زینب ہے یہ احترام زینب ہے میں اس پاس جانا نہیں چاہتا جی آئی 3 دن نہیں آئے حسین سنے ہیں جو کوئی منگے دینا ہے تو میرے گال بول گئی ہے جو منگے دینا ہے اب میں کیا ہاں نانے دی تصویر آئی ہے جو کو منگے سوچ لے میں علی دی تیاں یا اللہ انہوں بھلا سوچ لے میں علی دی تیاں اینج کر کے میرے مولا حسین نے کیا میں بھی علی دی پترہ مانگ اندر جا کے اینج اکبر چکیا چوم کے کہنے لگی اے ہی دے دے او لوگوں بولو ہے ہون اکھاں میرے فٹ رکھنی جملہ تیرے لی اے دے دے اے دے دے نہیں پتا غیب کنوں آدھے نے I don't know من کوئی علم نہیں حسین یا اکھا سیلاب سی فرمایا زینب لے جا لمبے عرصے لی لے جا لمبے عرصے لی 18 سالہ لی لے جا لمبے عرصے لی پر جے کدی مینوں اینی کو لوڑ پوے تے واپس دیں گی ہائے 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 کروڑ مرسی ہے پڑھ لے جڑا جملہ میں پڑھ گیا لے جا لمبے عرصے واسطے دینا دے نانے دی تصویر لیکن کدی میں واپس منگا اے کربلا سوچ ہوئے
کربلا. یہ جملہ لگا بولنا کیونکہ جب میں ادھر جانا نہیں چاہتا. اللہ کبھی تجھے اکبر کی نگری اور راجدھانی کربلا لے جائے. سن کے کربلا لے جائے, تیرے لیے جملہ کربلا لے جائے تاکہ قیامت کے دن تجھے جنت کے راستے پوچھنے نہ پڑے. اوئے ہوئے میں کی پڑ گیا مینی صاحب, اوئے تے ملا کربلا لے جائے تاکہ قیامت والے دن تین جنت راہ پوچھنے, اونچی بولا جنت راہ پوچھنے نہ بے جان. مولائی کائنات جدو نے یا عرش مولا بولیا نہیں دو, یا عرش مولا یا کربلا مولا, یا عرش مولا یا کربلا, اونچی بولو یا کربلا مولا. توجہ میرے تو پہلے میرا عزیز بہت خوبصورت نقابت دس دیا سی کہ 12 وچ حسین ایک کہہ رہے سن, بولو سی 12 نہیں 14 وچ بھی ایک ہی ہے, بلکہ خدائی وچ حسین ایک ہے. اوئے ہوئے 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 لا ایک جملہ لگا بولنا اور ایک تحفہ تیرے واسطے یار. عالم سر عالم اربا آواز قدرت آئی میں چاشتری منی اساد خلقی, اور کون ہے تہاڈی چو جڑا میرے کولوں میرے یار دی امت دے گناہگار خریدے. پڑھنا ہی نہیں چاہیے, نہیں سمجھ نہیں آئی. او چلیا تیرے خریدار دا ذکر لگا کرتے تو ماں دی پیڑ چو جنت دی رسید لے کے جمے. کون ہے جڑا مصطفیٰ دی امت دے گناہگار خریدے. دیار بات پن ڈراپ سائلنس, خاموشی. حسین اٹھیا اناشتہ رہے, آئے ہائے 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 جاگیاں جاگی میں قیامت لگا پڑھ میں خریداں گا. میں بازار میں گیا تسبیح لین, ایک کنے دیئے اے نجم شاہ جی 400 یار 300 لے لے یار 350 لے لے یار کو جی کٹ کر دے. انج کر کے حسین نے کیا قیمت مانگ, میں علی دا پتر ہاں, میں ریتی نمبر نہیں ہوندا تے کٹاندا نہیں. آئے ہائے ہائے جنت دا سودا ہو رہا ہے, میں نہیں قیمت کردا. آواز قدرت آئی اصغر فرمایا اللہ اکبر 18 سال دا 13 سال دا قاسم 32 سال دا عباس 57 سال دا طاف 6 مہینے دا اصغر. سودا پیا ہوتا ہے, سودا پیا ہوتا ہے. ہون رب نے جنت ویچی, ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ ویچی. حسین نے خرید لی. میں پہلا مثال دے لا تاکہ تینوں سواد آوے. اے تصویر اے میں اس بچے نو 100 روپے دی بیچ دیاں, تصویر اے دے بولدے 100 میرے کولے, میں 100 پاڑ دیاں. اے بول سکدا ہے یہ تصویر توڑ کے آواز چھوڑ دے, میں بول سکتا. سودا ہوندہ پہ جنت دا تے خریدار حسین رب پیاندہ اصغر اللہ اکبر اللہ قاسم اللہ عباس اللہ 57 سال دا آپا اللہ خور اللہ حبیب ابن مظاہر اللہ گر گیا اللہ. وہ سودا ہو گیا جنت دا, حسین خرید لی. بچیا ہون جنت حسین دیئے, جان اللہ دیئے. حسین بولیا نہیں, ہون جنت حسین آپ ونڈے ایدہ پہ لول ونڈے بولنا ہونے بھی نہیں ہوئے. کوئی سواد آ رہا کہ بور ہو رہا ہے؟ نہیں, میں مثال دے کے سمجھانا اور ویسے بھی 5 منٹ میں ختم کرنا لا تو بور ہو رہا ہے. 9 لاکھ سی اوتر تے 72 سان ایتر کنے سان اوتر اچھی بول. میرا علماء تے سوال ہے کہ اور اوتروں کیوں آیا؟ 9 لاکھ نو چھڑ کے اور کیوں آیا؟ کیوں آیا؟ کہ کلہ ہی آیا ہے کیوں؟ اس طرح جی اس کیوں دا جواب لگا دیتے ہیں کنے دن دسنا ہے کیوں آیا؟ زہرہ کے ادب کی وجہ سے. تو پوچھو او کیویں جدوں کربلا حسین دا گھوڑا داخل ہویا نا تے ہور نے اگوں واگ پکڑی, میں اگے نہیں جان دینا, میں اگے نہیں
جانتے ہیں. فرمایا ساکلت کا امک, تیری ماں تیرا سوگ منائے. تین قدم پیچھے ہٹ کے ہور کہندا یہ گل مینوں کوئی ہور کہندا یا لینا دے ذہن چ پا یہ گل مینوں کوئی ہور کہندا تے میں انہوں جواب دیندا کی کراں میں مجبور ہاں, میرا وضو نہیں تے بغیر وضو تو میں تیری ماں دا نام نہیں لے سکتا. او یہ جملہ اللہ نے کہا جبریل رب نے فلاں یزیدی لسٹ یہ دا یزیدیاں ہی جو نام کٹ حسینی لے ہوئے جا ساری دے سواد آ رہے صرف زہرا دا ادب کر کے آ گیا ہور آیا ہور کمیں آیا مولا نمازی ادھر بھی تے نمازی ادھر بھی, حاجی ادھر بھی تے حاجی ادھر بھی, روزے دار ادھر بھی تے روزے دار ادھر بھی, پر حسین ادھر نہیں. جنہوں رب نے زبان دی جنہیں کٹنی ہو تو مولوی کٹ کے پوے او دی تے پھر قبری چ کھولن گے ایتھے کھولو آج لے توجہ میرا رات اے کی پڑھ رہا صحیح میں ادھر بھی ادھر بھی کیوں آیا انہیں کیا حسین ادھر نہیں. میں قیامت لگا پڑھنا اللہ کرے تیری سمجھ فرما اچھا چل پھر بونی تیرے تو کرتے ہیں آغاز تیرے تو کرنے پہلا شہید تو ہو. میری روح اڈی جا کے حسین دے قدم چمکے کا مرشد ہے جیڑیاں انہیں یزید مگر پڑیاں او تے پھٹی پوچی گئی کوئی دیکھ سمجھے جیڑیاں ادھر پڑھ کے آیا او تے پھٹی پوچی گئی تے تو اجے زور پڑھا کے شہید ہونا ہے ایک تے مگر پڑھا اور لوگوں سمجھو گائے کی دنیا گیت میرے کدی زمانہ یاد کرے گا اے جڑیاں ادھر پڑھ کے آیا رابط وہ پھٹی صاحب تے مولا ایک اپنے مکھنیاں چالو پتا چلے نماز نہیں شبیر کا پیار جنت لے کے جاتا ہے. کون لے کے جاتا ہے شبیر دا پیار جنت لے کے جاتے کوئی پہ شبیر دا نہیں چاہ ساری شبیر دا نہ میں مثال دینا ہوں ہارون رشید دی بیوی ہے نا زبیدہ اے دریا دے کنارے بے کے نہ دیا نا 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 بہلول کملا جا دیوانہ جا علی دا ملانگ علی دا ملانگ نہ یار سورا لے پاس نہ لے میں علی دا ملانگ اے بیٹھا اینج مٹی دے گھر پہ بناندا اتو آگی زبیدہ انہوں فارسی پوچھ دیئے دیوانیاں تو چے میں کونی کی پیا کرتا ہے اینج وے کے کہندہ تو نہ بینی کسری خلدمی ساکتم انہی ویندی نہیں جنتیاں کوٹھیاں بنان لے آئے ہائے ہائے اوہ علی دے نوکر جنت مال زمین دے بنان ایک یہ انہیں کہا جنتیاں کوٹھیاں انہیں کہا یک کسرے خلد بچے قیمت جے میں خریداں دے انہیں کہا دکان لائی دے بیچل ہی لائی ہے نا انہیں کہا ایک کوٹھی کنے دی پہلول پوچھا ایک کوٹھی کنے دی زبیدان انہیں کہا ہار پائی نا گل 9 لاکھ دا اے لا دے انہیں کہا آلہ انہیں اتروڑیا ایک موتی رکھ لیا تے باقی تجلہ چروڑ تے انہیں کہا واقعی تن لوگی پاگل آن دینے you are mad واقعی تو پاگل ہے وہ ساری زندگی کھائیں تے ہار مکنا نہیں سی انہیں کہا میں پاگل نہیں پاگل توں ہیں میرے مالک کنجوس نہیں آج دی مزدوری رکھ لئیے کل کوئی نواں گاہ پہ دیں یہ پی لاتی انہوں نے کہا ہلن سویر تک جاؤ جاؤ کر آنو آئے آج دی رکھ لئیے تے کل کوئی نواں گاہ انہیں کہا تے جنت اوڑے مال بنایا سی نا این ٹھوڑا مار کے کوٹھا ٹا کے کہیں گا دوڑ جا ایتھے ڈھے گئی ایتھے ڈھے گئی آگے کہا ہارون شروع پچھا فیاجور کار لیں بھئی آر کی تھے کہیں دی فے چاہیاں کنے جرت کی تھی خلیفہ دی بیوی دار انہیں کہا بہلول پاگل نو دیا ہی علی دا پاگل ہے نا علی دا دیوانہ ہے انہوں دیا ہی
انہیں کہا ہاں کیویں؟ انہیں کہا جنت، انہیں کہا انجی بھی کدی جنت لبی یہ پاگلے ہار دے بدلے کوٹھیاں ڈھا کے یہ بستی کردہ سو گیا، وہ بستی کرواندی سو گی، رات میں خواب وچ ویندا جنت دی وادی ہے، ایک مال تے لکھیا قصر زبیدہ، یہ کہندا انہیں کہا کہ میری بیوی دا مال ہے، انج کر کے ٹریا اگے دوسرا سوٹیا، انہیں کہا اوئے کدے اجڑی انج کر کے بیٹھی میں کیویں کھولا انہاں دے ہاتھ، اوئے کیویں؟ انہیں کہا بیوی دا فکرہ دے پورا کرو، بیوی دا بولو بیوی دا تیرا نہیں، جو چڑک دے آج آگ کھلی زبیدہ جی نی زبیدہ جی وہ روز دکان لاندہ ہے، تسی کی کہنا ہے بس ایویں کی کہنا ہے ایویں سویرے اٹھیا آیا اگے وہ شروع ہوئی کی پیا کرتا ہے؟ انہیں کہا جو کل کرتا سی، انہیں کہا بیچیں گا؟ ہاں ایک مال کنے دا؟ انہیں کہا تاج لا دے، انہیں کہا کل ہار دے بدلے تے ال تاج دے بدلے، انہیں کہا بیوقوف ضربے بیوقوف بٹا بیوقوف مساوی بیوقوف، ایڈیٹ ملٹیپلائی ایڈیٹ ڈیوائیڈڈ بائی ایڈیٹ از ایکول ٹو ایڈیٹ، وہ چلیا کل والا کاک ال ڈٹھا سی تو راتی چسکا لے کے آیا ہے، مولانا کہتا نبی نو غائب نہیں، یہ دے دیوانے جان دینا ہے، اور بولو سبحان اللہ، یہ دے دیوانے جان دینا۔ تو اے میرے عزیزو یاد رکھو ایک خاندانی وقت ہے، میں چونکہ عورتیں بات کر رہا تھا، چل آیا میدان سیدھا ایتھے نیزہ بچے، غیر اللہ سے مدد مانگنا شرک ہے، یہ جو ڈگیا کہندہ آدھرے کنی یا بنا رسول اللہ لجے ایتھے ہی روک ایتھے حالا میں بند لگا سی کرنا، لیکن اگر میں نہ دسیا شاید میری گرفت ہو جائے، پتر علی دے حسن بھی تے حسین بھی پوری زندگی دس کسے نے کیا ہوئے سارے نے فرزند رسول جی پھر آلتے اپیل جی میں اپنے نہیں کرنا دیا، لو جی انہاں دی تھی دی شادی آنے نے جی اپیل، لو جی میں اخیر تے اپیل کرا گا جناب، بڑی مہربانی جناب، ہاں بے جو بھلائی جتول گیا دل برمائی رونق لے گیا نا، پتہ نہیں کی پڑھ رہا تھا میں، نیزہ لگائی تھے آدھر کہ نہیں اپنا رسول اللہ رسول نا گل لگا سی کرنا بھی حسن بھی پتر علی دا ہے، حسین بھی پتر علی دا ہے، مینوں میری 80 سال 81 سال عمر ہے، میں کسے کتاب وچ نہیں پڑھیا کدی کسے نے کہا علی دا پترا ادھر آ، فرزند رسول فرزند رسول پتر علی دے نے کواندے نبی دے نے، پتر علی دے نے کواندے نبی دے نے، اگر نبی دے گھر پیدا ہوندے تے نبی ہوندے، لیکن رسول خاتم النبیین سی، نبوت دا بوہا بند سی، فرمایا یا علی صلب تیرا استعمال کرنے ہیں جمن کے تیرے گھر نہیں، ایتھے چاند جڑے علماء بیٹھنے واسطے تحفہ دینا چاہنا، حجاج بن یوسف دا دربار ہے، عبداللہ ابن یامر نو لے کے آیا، او دی تون لانی سی، عامر شاہ بھی پوچھنے لگا امیر بڑا ظالم سی حجاج، اے انہوں کیوں مارن لگا ہے؟ انہیں کہا بھی پتر علی دینے تے اے کہنگا نبی دینے، تحفہ تیرے لئے پتر علی دینے اے آندہ نبی دینے، انہیں کہا امیر جے ایک قرآن جو ثابت کر دے حسن بھی نبی دے حسین بھی نبی دے، انہیں کہا اے کرے گا؟ عبداللہ نے جابر کہنا میریاں کڑیاں کھول ہوئے لوٹا لیا میں وضو کرا ہوئے، انہیں کہا گل سن فقل تالو ندو ابنانا و ابناک، مبالے والی ایت نہیں پڑھنی، انہیں کہا اوہ ایت نہیں میں ایتاں پڑھ کے دسا، حسن بھی نبی دے، سمجھدار لوگوں سمجھ آئے گی، حسین بھی نبی دے، امینی صاحب غور نال اجاز کہنے لگا نسل چلتی ہے بیٹے سے بیٹی سے نہیں، فون دس، انہیں کہا سوچ لے، انہیں کہا سوچ لے، انہیں کہا نسل چلتی پتر تو تیز تیزے بچے نے تھی تو نہیں، انہیں کہا بیٹھو میں آیت پڑھا وَمِن
ذریته داؤد و سلیمان و ایوب و یوسف و موسی و ہارون و کذالک نجزی المحسنین و زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین. قرآن دی ایت پڑھی کہ 10 نبی جڑے نے ابراہیم دے پتر نے. حجاج کہنے لگا ٹھیک ہے. انہیں کہا کہ چولا پھنس گیا ہے. انہیں کہا کہ انہیں کہا تمہارا نبی نسل چل دی تھی پتر تو انہاں وچ عیسیٰ ہے, ذرا عیسیٰ دے ابا دا نام دسی. انہیں کہا عیسیٰ دا ابا کوئی نہیں. اے ابراہیم دا پتر کیویں؟ انہیں کہا ماں مریم دی وجہ. انہیں کہا ایڈیٹ 500 سال بعد جم کے عیسیٰ ابراہیم دا پتر بن جائے, فاطمہ دا ڈائریکٹ محمدی دی ہے. اوے توفے سن لو تھوڑے کام آؤں گے کدی, یہ تھوڑے کدی کام آؤں گے میرے عزیز دوست. ایتھے لگا نیدہ آخری تو میں بس تھک گیا ہوں. اے نیدہ لگا ہے ڈگیا ہے, ڈگیا جاتا آدھر کے لیے اپنا رسول دے بیٹے مدد حسین آئے نہیں چوکے ایدہ سیر چولی چ رکھیا. صدقے جامعہ ہوئے جیڑا رسول دی چولی دا پلے ہے او دی چولی چ ہوردہ تھوڑی جملہ آ رہا ہے ہوردہ سیرے. خدا دی قسمیں میری زندگی دا ایدوں وڈا جملہ ہی نہیں. لا الہ الا اللہ محمد رسول اللہ جیڑا فکرہ میں لگا پڑھ. حسین نے جیب مارے ہاتھ تے کہنے لگے اور تیری قسمت اور تیرے نصیب اور تیرے مقدر اور تیرے مقدر اور تیرے مقدر. ایک رومال کڑیا بنیا پیشانی تے خون رک گیا. مرشد ایک ہی ہے فرمایا میری ماں فاطمہ دا انہیں آیا رومال ہے. اوئے ہوئے ہوئے لوگوں او فیصلہ آبادیوں بولو ہے اے زارا دا رومال ہے. اے 3 کام کرے گا. تو میں نو کربلا چ گھیر لے ایسا تیرے متھے تو ندامت لائے گا, قبر وچ تینو حساب کتاب تو بچائے گا. جنہ تے تین جنت نہ نہ باڑ دے اے ٹلدا نہیں جنہ دے رومال مشکل کشا نے. جا ساری میں نہیں بیٹا اور جنہ دے رومال مشکل کشا نے او خود کی ہون گے, خود کی ہون گے. سوچ ایک خاندان کیے اے لوگی نے ایک گل سن جا گئی لیکن ہے نخرے آلی سن دن بھی کم آوے. جدو حسین دا لشکر جا رہے ہیں 19 منزلہ نے قبلہ 19 انگلیاں گنی کوفہ کربلا قادسیہ موصل تقریل وادی نخلا لیبا نصیبین دعوات کنیسٹین مقبرۃ عنوان شیرت صبور حماد حمص بالبک دیر راہ حران تے دمشق. پوریاں 19 تے مینوں 19 یاد نے. ان 19 چ کی ہویا ہے 19 اے نے 7 پہلا نے 7 مکے والیاں نے 19 تے 7 26 تے مینوں 26 آوندیاں نے. میں کربلا پڑھی ہے, میں کربلا پڑھی ہے, ٹولے ہے نہیں تاریخ پڑھی ہے. پھر سمجھ دور دینا قبر چلا گیا. 300 سال تو بعد شاہ اسماعیل صفی گزریا کربلا لشکر کے ہل لشکر رک گیا. ادھی رات لے 10 سپاہی لے کے نہ تو مردی قبر تے آگے کہندا پٹو. انہاں کہا تو مسلمان ہیں تے مسلمان قبراں نہیں پٹ رہے, مسلمان قبراں نہیں پٹ رہے, مسلمان قبراں نہیں پٹ رہے. انہیں کہا پٹ ہوئے یہ دے متھے تے بطول دا رومال ہے. میں نہ بچیاں نو کی سمجھاواں ہے, میں چاہنا ہوں رومال ڈالا میری قبر پر کی گئی. انہیں بیچم پڑھ کے 300 سال تو بعد اسماعیل صفی نے گنڈا کھولی, خون شروع ہو گیا. ہائے ہوئے وہ بندہ مر جائے تے خون سوک جاتا ہے, جو مر کے بھی نہیں مرتے یہ تے حسینی ہیں. حسین کیا ہوگا جدو بنتا ہے خون پن, جدو لاندہ تے خون شروع بنتا ہے تے خون پن, لاندہ ہے تے خون شروع. جدو تریجی واری گنڈا کھولیا نا اور تو ہاتھ اٹھیا ایتھوں نپ کے کیا اے ایتھوں جاندہ نہیں شہید زندہ ہوندہ ہے تے زندہ چوری نہیں کرن دیندہ. چل میں تیرے شہر دی گل سنانا واپس کل جانا. جس رات پھانسی دینی سی علم دین غازی نے علامہ اقبال آیا, انہیں کہا مکر جا تین چھڑا دیاں گے. انہیں کہا ڈاکٹر نبی میں نو لینا ہے.
تے تو نہ مکر جا ڈاکٹر ایک کم کر جدوں میری پھانسی ہو جائے نا تے مینوں میانی صاحب دے قبرستان تے دفن کرنا ہے ڈاکٹر صاحب نے کہا ٹھیک ہے اپنی ضمانت تے لاش لے آندی وچ وڑ کے نا وہ کفن دے باندل دور کی بلا شاہ صاحب کھول کے نا انج کان نال منہ لا کے کیا علم دین میں وعدہ پورا کر دیتے ڈاکٹر اقبال کہندا ہے میں وعدہ پورا کر دیتے تے ہنے تھوڑی دیر تو بعد بطول دے بابے نے تیری قبر چ آنا ہے تے میرا سلام آکے ہونے زہرا دے بابے تیری قبر چ آنا ہے تے میرا سلام آکے خدا دی قسم غازی دا ہاتھ اٹھیا ایتھوں ناپ کے ڈاکٹر باہر تے نکلو اون دے دے یہ شان ہے خدمتگاروں کی بولو سردار کا عالم کیا ایک گجر برادران گجر نہیں سرکار کی نا جی محسن صاحب منظور حسین صاحب اور انہاں دے مرشد صاحبان میں چونکہ نامات متعارف نہیں وستے رہنے جمدے رہنے انہاں پیران دا سدیاں دا سرداراں دا سایہ انہاں دے سراں تے روے اور بطول دے بچیاں نال پیار کریا خدا دی قسم کسی نال بنا کے رکھو نا میں گل لگا کر ایم پی اے نال بنی ہوئے تے تھانے دار لتر نہیں ماردا میں تے جو پڑھنا سی پڑھ گیا ایم پی اے نال بنی ہوئے تے تھانے دار لتر ہی بندہ ایم پی اے دا اوے بطول دے بچیاں نال بنا ہوئے اوے حشر دے صفائی لتر نہیں مار دے ہوئے جنہوں کیا اے بندہ آل رسول دا اچھا لیا میں علی اکبر شان دا آخری فکرہ لگا بولن اور پوری تقریر بھول جائے پوری تقریر بھول جائے جناب مریم کلیاں نے اجرے جبریل آیا پہچانیا نہیں انج ویکھ کے کہندی ہے تیرے کو اللہ دی پناہ منگنی ہے انہیں کہا بی بی انما انا رسول ربک میں تیرے رب دا پیغمبر ہوں کیوں آیا ہے لِأَحَبَ لَاکے غلامن زکیہ تاکہ میں تینوں ایک زکی پتر دیاں میں دیاں کون پیاندہ ہے جبریل کون پیاندہ ہے جبریل جملہ میرا تو تقریر ختم ہو جانی ہے جبریل قبلہ 3 مہینے میں پریشان رہا کہ جبریل کی یہ ہستی کہ وہ عیسیٰ جیسا بیٹا دے نا میں جنہوں ہی پوچھا نا میرا مسئلہ حل نہ ہوئے اخیر دیوبند رات دی ایک کتاب ہے خطبات حکیم الاسلام قاری طیب قاسمی وہ میرا دوست دیوبندی ملنوا سے آیا وہ دی 7ویں جلد لئی پھر دے کہ اندہ شاہ جی کدی اے بھی پڑھیا کہ میں کر رہے ہیں سانو ساڑیاں بڑی وہ کتاب میں کھولی نا تو پہلی لائن لکھیا جب جبریل مریم کے پاس آیا تو صورت محمد بن کے آیا آئے ہائے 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 آئے آخری فکرہ تے تصویر تے میں گیا وہ جدے کول ایک لمیلی آیا ہے عیسیٰ جیسا بیٹا دے گیا ہے اکبر تے مکمل محمد بن کے آیا ہے سوچ اکبر کی دے گا کدی اس خاندان کو لوگ منگیا کر کدی منگیا کر منگن دا طریقہ دساں جڑے یاد رکھ لو گے رکھ لیا جی یا کوئی مصیبت ہوئے حالہ دسے نہیں اسی پیر لوگ یا حاکمو بحق زینب الکبرى جنہیں عدد بی بی زینب دینے 69 انہیں حاکم دینے اللہ دا نائے حاکم یا حاکمو بحق زینب الکبرى یا حاکمو بحق زینب الکبرى یا حاکمو بحق زینب الکبرى جتھے پھاس جائے اے 69 واری پڑھ یہ مشکل حل نہ ہوئے تھے نجم شاہ نو فون کریں ہوئے کدی واج تے ماریا کرو اس خاندان نو گھر بیٹھیاں تے گل نہیں بندی جنہ چر روے نہ بچہ ماں دودھ نہیں دیندی انہاں نو واج مار خاندان آباد رہے پیر آباد رہن انہاں دا سایہ تاثیر قائم رہے اور ایک گجر برادران اس طرح ہی اہل بیت عبدار رہن کوئی لطف آیا یا بورو کے چلے ہو بولو اس لیے عزیزو بندہ بڑا پکا ہے بندہ بڑا پکا ہے کہیں رہا تو کیا سی تھی نارا مولویاں نالوں زیادہ تگڑا جے تو اڈا نکیب
क्योंकि ये कंपाउंडर डॉक्टर तो सियाने होते हैं, क्योंकि ना कई डॉक्टर भुगताए होते हैं कि उन्हें ऑपरेशन किवें कीता सी, उन्हें किवें कीता सी, लिहाजा इन्हां नूं ज्यादा पता होंदा। नारा आए चंगे ओहदे नारे दी इब्तिदा लगा देन दसां मैं ये अली दा नारा किवें लगा देन दसन लगा। जिंदगी पहली बार रिकॉर्ड लगा कराने, जिंदगी पहली बार, आज तक नहीं कराया। और कौन गया रुपये 10 दे के नारा पूछता ही गया नारा ओदा मैदान है, इधर कायनात दा रसूल है। 1000 स्यापा लेके निकले, 700 राही चो मुड़ गए, 300 मुड़ गया, 700 रह गए, उधर 1000 है। हुण बोल के नारा लाया काफरा ने, इन्ना लना उस्सा फला उस्सा लकुम अय्युहल मुस्लिमून, मुसलमानों साडे कोल उस्सा है ते तुहाडे कोल उस्सा कोई नहीं। या ओ चाचा हुबल लात मनात उस्सा बुत्तां दे नाम ने, ये उस्सा बड़ा तगड़ा बुत सी जिहदी पूजा करदे सी। फिर समझो काफरा दा नारा की लगा, इन्ना लना उस्सा फला उस्सा लकुम, साडे कोल उस्सा है तुहाडे कोल उस्सा बोलो कोई नहीं। मेरे नबी ने क्या अली नारा लो इधरों, अल्लाह को मौलाना वला मौला लकुम, साडे कोल अल्लाह मौला है तुहाडे कोल मौला कोई नहीं। टुट जा हाथ जिदा थले दे भी, साडे कोल उस्सा है ते तुहाडे कोल उस्सा कोई नहीं। नबी ने क्या अली नारा लो, साडे कोल मौला है ते तुहाडे कोल मौला कोई नहीं। 9 साल ये नारा लगदा रहा कि साडे कोल अल्लाह मौला है ते तुहाडे कोल मौला कोई नहीं। और 9 साल तो बाद गदीर दा मैदान आ गया है, 1,40,000 स्यापा। नबी ने अली दी बांह फड़ के चुक के कहा, मन कुन तो मौला फहादा अली, जिस जिस दा मैं मौला उस दा हुण बोले अली मौला, अली उची बोले अली मौला, अली मौला मुक मार जड़ा हथ चुकदा, अली मौला, अली मौला, अली मौला। ऐथे लग गई नारा, ऐथे नारा लग गई, ऐथे नारा लग गई अली दे मौला होण दा। चलिया सुन ले थी, चल बंद लगा सकन, लेकिन वो गल ज़हन च आ गई। इंज 5 चौके रसूल ने मन कुन तो मौला फहाजा ए अली, मतलब कवे साडे पिंड विच एक अली है। नबी ने कहा हाजा ए अली, जिस जिस दा मैं मौला उस दा, ते जिहड़ा अली नूं मौला नहीं मनदा ओ नबी नूं भी नहीं मनदा, क्योंकि नबी भी तो ओदा ही मौला है जिहदा अली मौला है। आदा जिस जिस दा मैं मौला उस दा, उची बोलो मैं जुमला मुकम्मल करा, उस दा अली मौला। ये तोहफा तेरे लिए। एक बदबख्त पिछों उठया हारिस बिन नुमान, फिर इन्हें कहा मैं अली नूं मौला नहीं मनदा। हारिस बिन नुमान इन्हें कहा मैं नहीं मनदा अली नूं मौला। नबी ने कहा चंगा रहेगा मन जा, उन्हें कहा उतों भी वट्टा आवे ते मैं नहीं मनदा। मैं लुकाना चाहता सी लेकिन शायद मैं फड़िया ना जावां। अबाबील कंकरियां 3 लैके आए, एक मूँह च ते 2 पंजियां। जदों भी रब ने सुपर ताकत जुत्तियां मरवाइयां ने ना, छोटी चीज को मरवाइयां। नमरूद सुपर ताकत सी ते मच्छर छोटा सी, अबरा सुपर ताकत सी ते वट्टा छोटा सी। तवज्जो, ये अबाबील लेके आए कंकरियां, एक मूँह ते 2 पंजियां। अबाबीला दे सरदार, ये 3 किने दसा है। अबाबीला दे सरदार दा नाम सी बाइला, बे अल्फ हमजा ये लाम हिला, बाइला। सारे ने सुट दिता, कचरा हो गया अबरा दा लश्कर। ये जड़ा बाइला सी ना, इन्हें पंजियां वालियां सोटियां ते अल्लाह ने कहा जबरील नूं रोक, इनू कहा मुंह वाली कंकरी रख कोल, जे अपड़ गया तो मेरे लोपा, मेरे वालों पा। एक कदी वक्त आएगा ये बाइला दे मुंह च कंकरी है, ये जदों खांदा उदों चुक चक लैंदा फिर कंकरी चुक लैंदा। चाहे खलोता ना कि कम वक्त, इन्हें कहा मैं अली नूं मौला नहीं मनदा। अल्लाह ने कहा जबरील बाइला नूं कह सुट ओए,
گل مکی نہ مائی دے نال میری تے ربا تیری رات موکی اجے مکی نہیں سٹ شاہ جی یہ کی ہو گیا اللہ کہندا ما کان اللہ یعذب وانت فیہم جتھے تو ہوے میں عذاب نہیں کردا قرآن ہے جتھے تو ہوے سونے میں عذاب کردا ہن نبی بھی کھلوتا ہے کہ عذاب بھی آ رہے ہیں ایدہ مطلب ہے یا رسول اللہ ایک میں نہیں کردا پر جے کوئی علی دا منکر ہوئے نا او دے لی معافی نہیں پا میں رسول آپ کھلوتا ہوئے آج لے آج مدد تو اعلیٰ حضرت کو مانتا ہے اعلیٰ حضرت کی نہیں مانتا کوئی صفاد ہے کہ بہت ہوئے کوئی سمجھ آئی بس اپنے دامن اہل بیت ہی محبت لے جو لیکن ایک چیز دسنا چاہنا یہ ذہن چ رکھ لو ذہن چ رکھ لو اگر حسن حسین دکھنا بھی انتو علی بطول انہا نبی لی قربانیاں دیتیاں نے تے کچھ لگ دے سانا قربانیاں انہا دیاں نے جڑے لگ دے کچھ نہیں سانا سیابا چلیا سیابا نوی کانڈنا کری لگ دے کچھ نہیں سانا تھے اپنے پتر پر قربان کر دیتے بیویاں دونے تے کنو طلاق دیتی کیا تم کر لے اس لیے نہ سیابا نو چھڑیاں گزارا ہے نہ آل نو چھڑیاں گزارا ہے فرق یہ اے دار والے نے او کار والے اے دار والے نے اچھی بولی اے دار والے نے او کار والے نے اے دار والے نے او کار والے نے اے اپنی جگہ تے افضل تے مقام او اپنی جگہ تے لیکن یاد رکھ دار والے پھر قدیم آیا پیشہ دیتے سے پڑھا کہ دار والے کون نے تے کار والے کون بہرحال اللہ تعالیٰ نے ساتھ آباد تے شاد رکھے